تو بعد عید الفطر تو بعد ماہ شوال المکرم دا اج پہلا جمعۃ المبارک شریف ہے۔ یقیناً خوش نصیب نے وہ مسلمان کہ جنہاں رب نے اس سعادت عطا فرمائی کہ جس طرح ماہ رمضان دے اندر وہ اپنے رب دی بارگاہ دے اندر پیش ہو رہے سن، حاضری دے رہے سن، اج بھی اسی طرح اور رمضان تو بعد بھی اسی طرح نمازاں اور جمعہ دے اندر اپنی حاضریاں پیش کر رہے ہیں۔ یقیناً عبادت کا کامل اجر کامل ثواب ادو ہی نصیب ہوتا ہے کہ جدو دائمی شکل دے اندر عبادت کیتی جائے، ہمیشہ واسطے عبادت کیتی جائے۔ تو دوستان گرامی قدر، اج دے جمعۃ المبارک دی گفتگو دا عنوان غزوہ احد دے شہدائے کرام دی بارگاہ دے اندر، صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی بارگاہ دے اندر اپنیاں عقیدتاں محبتاں کا نذرانہ پیش کرنے واسطے کہ وہ لوگ جنہاں نے اپنا سب کچھ اللہ اور اللہ دے محبوب دے دین کی خاطر قربان کر دیتا، خاندان، نسل، قبیلہ، گھر، یہاں تک کہ اپنی جاناں دے نذرانے بھی دین کی خاطر پیش کیتے، انہاں دی بارگاہ کے اندر ہدیہ تبریک اس نیت دے نال پیش کران گے کہ ساڑیاں نسلاں دے اندر بھی اور ساڈے اندر بھی جذبہ شوق جہاد پیدا ہوئے، کیونکہ جہاد اسلام دے اراکین وچوں ایک رکن ہے اور بڑا اہم رکن ہے۔ جہاد تو بغیر قطعاً دین مکمل نہیں ہو سکتا۔ اسی واسطے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے جدو سرکار مکے تو مدینے آئے، پہلے سال غزوہ بدر ہویا اور دوسرے سال عید تو فوراً بعد یعنی غالباً تاریخ 10 شوال المکرم زیادہ تر علماء نے لکھی کہ جس نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام اپنے جسم تے کفن پہن کے تے میدان جہاد کے اندر تشریف لے کے آئے، میدان عمل دے اندر تشریف لے کے آئے، اور انہاں صحابہ کرام نے اس دنیا پیغام دیتا ہے کہ چاہے رمضان ہوئے چاہے رمضان تو بعد ہوئے، دین تے جدو مشکل وقت آئے اسی ادو اپنی جوانیاں وال نہیں ویکھاں گے، اسی مصطفیٰ دے دین وال ویکھاں گے، اپنا سب کچھ اللہ کے رسول دے دین کی خاطر پیش کر دیاں گے۔ اور ایک وجہ ہے اج بھی مسلمان بھائیوں 14 صدیاں تو بعد انہاں دا نام زندہ اور سلامت ہے، اج بھی انہاں دیاں عزتاں، عظمتاں، رفعتاں دے تذکرے رسول پاک سرکار دے ممبر تے ہو رہے ہیں اور قیامت تک ہوتے رہیں گے۔ کیوں کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں، جن نے سب کچھ رسول پاک سرکار دے دین دی خاطر قربان کیتا، دین دی خاطر پیش کیتا، پھر نہ بھی قیامت تک انہاں دی سلامت نے، عزتاں بھی قیامت تک انہاں دی سلامت نے، چرچے بھی قیامت تک انہاں دے ہو رہے ہیں۔ اللہ نے اس حقیقت کا اعلان اپنی پاک کتاب، لا ریب کتاب، بے عیب کتاب قرآن مقدس کے اندر بڑے خوبصورت الفاظ کے اندر اور بہت زیادہ مقامات تے اللہ نے اس حقیقت کا تذکرہ کیتا۔ ایک مقام تے میرا رب فرماتا ہے فَاذْكُرُونِي اذکرکم واشکروا ولا تکفرون، فرمایا اگر تسی اللہ دا ذکر کرو گے، اللہ دے دین نو بلند کرن دی کوشش کرو گے، دین اسلام دے نال وفا کرن دی کوشش کرو گے، اذکرکم فرمایا میرے نام دے ڈنکے بجانا یہ تھوڑا کام ہے، یعنی 50 سال 60 70 80 100 سال بس اس کے بعد ختم،
بندے دی زندگی دا سلسلہ منقطع ہو جاتا ہے. فرمایا تھوڑا جا پیریڈ تو میرا ذکر کر، تو میری عظمتاں رفتاں شاناں کا تذکرے کر. فرمایا پھر قیامت تک تیریاں عزتاں تیریاں عظمتاں انہاں دے تذکرے ہوندے رہن گے. کیوں؟ اس واسطے کہ ہر بندے دے بس دی یہ بات ہی نہیں کہ وہ اللہ دے رسول دے دین دے نال وفا کر سکے. خالی کلمہ پڑھنا اور ہے، خالی نمازاں پڑھنا اور ہے، روزہ حج زکوٰۃ قرآن کی تلاوت درود پاک حجاں عمرے یہ اور ہے، اور اپنے جسم تے کفن پہن کے میدان جہاد کی طرف جانا یا مجاہد بن کے واپس لوٹنا یا پھر شہید ہو کے واپس لوٹنا یہ کام بہت مشکل ہے. اس واسطے رب نے فرمایا تو میرا ذکر کر، تو میرے چرچے کر، قیامت تک پھر دنیا تیرے نام دے چرچے بلند کرتی رہے گی. تیریاں عزتاں تیریاں عظمتاں تیریاں شاناں تیرا نام لینا بھی لوگ اپنے واسطے سعادت سمجھیں گے. کوئی استاد ایسا ہوتا ہے کہ استاد کی وجہ تو شاگرد کا نام ہوتا ہے، کوئی شاگرد ایسا ہوتا ہے کہ اس کی وجہ تو استاد کا نام ہوتا ہے. لیکن یہ اللہ والے جنہیں اپنا سب کچھ رسول پاک سرکار دے دین دی خاطر قربان کیتا، یہ لوگ نے کہ انہاں دے نام جب اسی لینے ہیں اللہ ساڑیاں عزتاں بھی بلند فرما دیتا ہے، ساڑیاں شاناں بھی اللہ بلند کر دیتا ہے. اسی اپنے سینے تے ہاتھ رکھ کے دل تے ہاتھ رکھ کے آنے اسی داتا علی اجمیری دے غلام ہاں، اسی سلطان باؤ دے غلام ہاں، اسی پیر کرم شاہ رضی رحمت اللہ علیہ دے غلام ہاں، اسی بابے فرید دے غلام ہاں، اسی پیر سیال لجپال دے غلام ہاں، اسی انہاں سارے اللہ والے دے غلام ہاں. کیوں؟ کہ اللہ والے وہ نے کہ جن اپنی زندگی دا ایک ایک لمحہ یا خدا دی مرضی دے مطابق گزارے ہے یا مدینے والے مصطفیٰ دی مرضی دے مطابق. تاں سلامت نے خاندان دی وجہ تو نام زندہ نہیں رہتا. اگر خاندان دی وجہ تو عزت کے نال نام زندہ رہندا تے ابو جہل دا خاندان سب تو بڑا خاندان ہے. ابو لہب نبی پاک سرکار دا رشتے دے اندر سکا چاچا لگدا ہے، یعنی عبد المطلب سرکار دا بیٹا ہے، سرکار دے والد گرامی دا سگا بھائی ہے. ابو جہل رشتے دے اندر چاچا لگدا ہے اور ابو لہب سکا چاچا لگدا ہے. تو اتنا قریبی رشتہ ہونے دے باوجود نہ اس کا زندہ و سلامت نہیں. پتہ چلیا کہ نام اچھے الفاظ نہ زندہ خاندان دی وجہ تو نہیں رہتا. پھر اگر دنیا دا مال ویکھیے، دنیا دے مال دی وجہ تو بھی نام زندہ نہیں رہتا. نمرود گزریا، فرعون گزریا، شداد، حامان، یہ بڑے بڑے قارون جیسے ظالم لوگ گزرے دنیا تو، جنہ دے ہاتھ دنیا دیا ساریاں طاقتاں دولتاں انہوں دے ہاتھ دے اندر موجود سن، لیکن اچھے الفاظ نال کوئی نام نہیں رکھ رہا زندہ. وہ دی وجہ کی بنی کہ نام مال دی وجہ تو بھی زندہ نہیں رہتا. اس تو بعد مسلمان بھائی اگر خاندان میں کیا جائے، بڑے بڑے خاندان آئے، بڑے بڑے آن گے، کسی دے 20 پتر، کسی دا 50 پتر، کسی دے زیادہ کسی دے کم، لیکن کوئی نام و نشان تک نہیں جانتا. نام اولاداں دی وجہ تو بھی زندہ نہیں رہتے. اللہ نے اس حقیقت کا تذکرہ قرآن کے اندر فرما دیتا. فرمایا فَاذْكُرُونِي اذکرکم. جے نام قیامت تک اپنا زندہ کرانا چاہنا ہے، رکھنا چاہنا ہے، پھر دنیا تے رہ کے اللہ اللہ تو کر لے، قیامت تک اللہ تیرے نام کو زندہ و سلامت رکھے. ایسے کتنے اللہ دے ولی ہیں. داتا صاحب دے بارے مشہور بات ہے کہ داتا صاحب دی کوئی اولاد نہیں. سلطان باؤ دے بارے مشہور ہے کہ کوئی اولاد نہیں. اور پتہ نہیں کتنے اللہ دے ولی نے کہ جنہ دے بارے مشہور اور تحقیقی بات ہے انہوں دی اولاد کوئی نہیں، لیکن بادشاہاں دے نام ہی مٹ گئے پر انہاں نبی دے غلاماں دے نام اللہ نے ختم نہیں ہون دیتے. ایدی ایک ہی وجہ ہے کہ دنیا تے رہ کے انہاں رب نال یاری لائی، اللہ نے قیامت تک بندیاں دی زباناں تے انہاں دے نام جاری جساری فرما دیتے. تو یہ صحابہ کرام میرے آقا دے غلام غزوہ احد دے موقع تھے، انہاں نے اپنے جسماں تے کفن بننے والا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا. اللہ فرماندا ہے
جڑے میرے رستے دے اندر قتل کیتے جا رہے ہیں، میرے رستے دے اندر شہید کیتے جا رہے ہیں، میرے رستے دے اندر اپنی جاناں دے نذرانے پیش کر رہے ہیں، فرمایا ان مردہ سوچنا بھی نہیں، مردہ گمان بھی نہیں کرنا، بل احیاء، فرمایا اللہ تحقیق فیصلہ فرما رہے ہیں وہ زندہ نے قبراں دے اندر، اندہ ربہم یرزقون، قبراں دے اندر اللہ انہاں نوں رزق بھی عطا فرما دیندا ہے۔ اس زندگی دا کیا مطلب؟ ساڈی عقل دانش ذہن دے اندر وہ زندگی شعور دے اندر قطن نہیں آ سکتی، لیکن سمجھ اتنی ضرور آ رہی اندہ ربہم یرزقون کہ اگر قبر دی زندگی کسی قسم دی زندگی نہیں تو پھر رزق دین دا کوئی مقصد نہیں بنتا۔ جڑا اللہ فرما رہے ہیں اندہ ربہم یرزقون کہ میں قبراں دے اندر انہاں رزق عطا کرنا، اس کو پتہ چل رہا ہے کہ ایسی خوبصورت زندگی، دنیاوی زندگی تو بھی افضل اور اعلیٰ زندگی اللہ اپنے انہاں بندیاں نوں قبراں دے اندر عطا فرما دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خواب دیکھا، تین چیزاں سرکار نے خواب دے اندر بیان کیتیاں صحابہ دے سامنے بات دے اندر۔ فرمایا نمبر ایک، میں خواب دیکھا ہے کہ میں مضبوط زرہ دے اندر ہاں، یعنی اللہ نے میری جان دی حفاظت فرمائی ہے۔ نمبر دو، میرے سامنے خواب کے اندر گاں ذبح کی گئی، اور نمبر ترے، میری تلوار دا اگلا حصہ ٹوٹ گیا ہے، پچھلا حصہ برقرار ہے۔ ترے یہ چیزاں میرے آقا نے صحابہ دے سامنے بیان کی ہے۔ نمبر ایک، میں مضبوط زیرہ دے اندر ہاں، ایتا کی مطلب کہ اللہ نے میری جان دی حفاظت فرمائی، یعنی جس جان واسطے سے جا رہے ہیں میری جان دی اللہ حفاظت فرمائے گا، اس سرکار نے صحابہ نے فرمایا۔ نمبر دو، گائے ذبح کی گئی، فرمایا کچھ میرے صحابہ نو اس جنگ دے اندر ذبح کیتا جائے گا، شہید کیتا جائے گا۔ اور نمبر ترے، تلوار دا ادھا حصہ ٹوٹ گیا، ادھا حصہ بچ گیا، ادھی جنگ اسی جیتاں گے، پھر ادھی جنگ اسی یعنی ظاہری طور پر شکست ہو جائے گی۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جنگ دا لباس اپنے جسم تے زیب تن فرمایا، اور صحابہ نے میرے آقا فرمایا میرے صحابہ مشورہ دیو کی کیتا جائے۔ صحابہ نے کہتی یا رسول اللہ اسی وطن چھڑیا تواڈے واسطے، بچے چھڑے تواڈے واسطے، بچیاں چھڑیاں تواڈے واسطے، ماں باپ چھڑیا تواڈے واسطے، خاندان چھڑیا تواڈے واسطے، اج اگر جان دین دا موقع آ گیا ہے اسی جان نال پیار نہیں کریں گے، تیریاں زلفاں تے جاناں تے نذرانے بھی قربان فرما دیاں گے۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھن والے ہو، میری ملت دے نوجوانوں، میرے بزرگوں، آؤ جناب میں بات کے بڑھاواں۔ میرے کریم نبی نے اپنے جسم تے ارے دوستان گرامی جنگی لباس زیب تن فرمایا، جنہیں جنگی لباس سرکار نے زیب تن کیتا ہے نا، نوجوان میرے نبی دے صحابہ انہاں دے اندر اشتعال پیدا ہو گیا، انہاں تلواراں نکال رہیاں، یا رسول اللہ اگر تساں اپنے جسم تے ارے جنگی لباس سے بے تن فرما رہے ہیں، اسی اپنی جاناں تواڈے نام تے قربان کر دیاں گے، تواڈے قدماں تے قربان کر دیاں گے۔ انہیں صحابہ نال چل پے، وہ لشکر ساری دنیا سے انوکھا تھا، نرالا تھا کہ اس لشکر کا افسر ایک کولی کملی والا تھا۔ مسلمان بھائیو، یہ لشکر مسلمانہ دا میدان جنگ دی طرف جا رہے ہیں، او میدان دی طرف جا رہے ہیں۔ جڑے بندے حج یا عمرہ کر کے آئے ہیں اپنی اکھاں دے نال اس پہاڑ دی زیارت بھی کر کے آئے ہیں، انہاں قبراں دی زیارت بھی کر کے آئے ہیں جتے او دے شہید اج بھی مدفون قیامت تک مدفون رہن گے۔ مسلمان بھائیو، ان جنگ دے ماحول وچ جدوں سرکار پہنچے میدان جنگ دے اندر، میرے کریم نبی فرمایا
اے میرے صحابہ، اے تلوار میں کسی نو عطا کرنا چاہنا، اے کوئی میرے کو تلوار لے لوے، تلوار لے کے اس کا حق بھی ادا کرے۔ حضرت ابو دجانہ، اے میرے کریم نبی دا غلام صحابی ہاتھ جوڑ کے عرض کرتا ہے سونیا اے تلوار میں عطا فرما دیو۔ فرمایا ابو دجانہ اے تا حق ادا کر لویں گا؟ جی سونیا ادا کر لواں گا۔ آقا فرمایا تینوں پتہ ہے اس تلوار دا کی حق ہے؟ سونیا میں تے نہیں پتا، تسی ارشاد فرماؤ۔ میرے نبی نے فرمایا اے ابو دجانہ اس تلوار دا حق ہے مسلمان تے چلائی نہ جاوے تے کافر تو بچائی نہ جاوے۔ مسلمان نو اتنا قتل نہ کیتا جائے، کافر تے ٹوٹے ٹوٹے کر دیتے جان۔ ابو دجانہ تلوار پکڑ لی، عرض کی تھی سونیا میں اس تلوار کا حق ادا کراں گا۔ اور میرے کریم نبی نے فرمایا، عبداللہ بن جبیر نو نبی پاک فرمان دے اے ابن جبیر یعنی جبیر کے بیٹے عبداللہ، اے سامنے درہ موجود ہے۔ درہ اس جگہ نو کیا جاندا ہے آر پار رستہ جتھے موجود ہوئے 50 صحابہ کرام تیر اندازہ دا ایک دستہ میرے نبی نے عبداللہ بن جبیر دی قیادت کھڑا کر دیتا۔ آقا فرمایا میں تھوڑا نبی تھانو حکم ارشاد پیا فرمانا اس درے تے تساں کھڑیا رہنا ہے، یہ جگہ چھوڑنی نہیں یہاں تک کہ بے شک سانو فتح ہو جائے پھر بھی تساں درہ نہیں چھوڑنا، یا سن شکست ہو جائے پھر بھی تساں درہ نہیں چھوڑنا۔ یہاں تک میرے کریم نبی فرمایا اگر پرندے ہمارے جسم کی جلد یا ماس اس کو اتار کر لے جائیں، کافر ہمیں مولی گاجر کی طرح قتل کر دیں تو پھر بھی یہ درہ نہیں چھوڑنا۔ یہ وعدہ کیتا میرے کریم نبی نے۔ عبداللہ بن جبیر بزرگ صحابی اس درے تے کھڑے ہو گئے، 50 صحابہ بھی آتے نال کھڑے ہو گئے۔ انہیں تو جنگ شروع ہو گئی۔ مسلمان بھائیو جدو جنگ شروع ہوئی ہے نا تو آپاسیوں مولی گاجر دی طرح ارے لوکاں نو کٹنا شروع کر دیتا۔ کافراں دیاں تلواراں مسلماناں تے چل رہیاں، مسلماناں دیاں تلواراں کافراں تے چل رہیاں۔ اللہ نے کرم فرمایا جدو 8-10 بندے لگاتار مسلماناں کافراں دے واسطے جہنم کر دیتے، کفر دا زور ٹوٹ گیا، گان والیاں عورتاں دوڑ گئیاں، بڑے بڑے کافران دے سردار بھاگ گئے میدان احد چھوڑ کے۔ جدو دنیا بھاگی ہے نا جدو اے جڑے 50 صحابہ عبداللہ بن جبیر دی قیادت دے اندر کھڑے سن درے ہوتے، انہاں ایک دوجے نال مشورہ کیتا، انہاں کیا چلو جلدی کریے اللہ نے اسلام نو فتح عطا فرما دیتی، اسی بھی مال غنیمت جمع کریے۔ عبداللہ بن جبیر بزرگ صحابی فرمایا تھانو یاد نہیں مصطفیٰ نے منع فرمایا سی سن چ شکست ہوئے یا فتح ہوئے تساں درہ نہیں چھوڑنا۔ ایک گل جدو عبداللہ ابن جبیر نے کی تھی انہاں جوان چکے اشتعال دے اندر سن، انہاں آپ دی گل تے کوئی غور و فکر نہ کیتا، سارے درہ چھوڑیا تے میدان دے اندر پہنچ گئے۔ 10-15 صحابہ خالی عبداللہ بن جبیر دے کول کھڑے، حضرت خالد بن ولید اجے مصطفیٰ دا کلمہ نہیں سی پڑھیا، بعد دے اندر جدو کلمہ پڑھیا اللہ نے انہاں نو اپنی تلوار کا درجہ نصیب فرما دی۔ حضرت خالد بن ولید سیف اللہ یعنی اللہ دیاں تلواراں وچوں سیف من سیوف اللہ، اللہ دیاں تلواراں چوں ایک تلوار حضرت خالد بن ولید اس ٹائم بڑے تیز تلوار سن کافراں دی طرفوں آپ کی نظر پہ گئی، درے تے چند ایک بندے خالی، انہاں کیا کافروں نسو نا میدان چھوڑ کے بھاگو نا، آؤ ذرا ایک طریقہ کار لڑائیے بیک تو حملہ کرنے آ۔ اے حضرت خالد بن ولید انہاں بیک تو حملہ کر دیتا۔ مسلمان بھائیو پہلے انہاں 15 صحابہ دے ٹکڑے ٹکڑے کیتے، عبداللہ ابن جبیر نو بھی شہید کر دیتا، انہاں شہید کر کے بیک والی طرفوں
مسلمانہ دا چہرہ جنگ والی طرف انہاں بیگ والی طرف مسلمانہ تے حملہ کر دیتا اتنا حملہ کیتا مولی تے گاجر دی طرح مسلمانہ دے ٹکڑے کرنے شروع کر دیتے یہاں تک کہ ایک صحابیوں سی آئی تے جوان ایک دن دے چہرے تے میرے رسول دی نظر پہ گئی ایک دن وچ 5-10 بار کپڑے چینج کرن والا ارے سونا تے چاندی ہیرے جواہرات اپنے جسم تے پہنن والا مصعب بن عمیر نوجوان صحابی پر جدو سرکار دی نظر پئی میرے نبی فرمایا اوے مصعب اللہ نے تن کتنا حسن عطا کیتا ہے کیڑا سونا میرا دل نہیں کردا ایڈا سونا چہرہ جہنم دے اندر جاوے آ جنت دی طرف آ جا مصعب بن عمیر نے کیا سونیا کیویں جنت ملے گی فرمایا میرا کلمہ پڑھنا تیرا کام ہے جنت عطا کرنا محمد خدا دا کام مسلمان بھائیو یہ مصعب بن عمیر جوان صحابی یہ بھی خالد بن ولید دی نظر پہ گئی انہاں کافراں سمجھیا چونکہ انہاں دا چہرہ مصطفیٰ دے چہرے نال بڑا رڑدا آئے آئے بڑا دوستان گرامی دونوں بندہ انجے سمجھدا سی سرکار تشریف فرمانے قریب آ کے پتہ لگدا سی یہ سرکار تے نہیں یہ تے سرکار دا صحابی ہم شکل پیغمبر مصعب بن عمیر تے کافراں حملہ کر کے شہید کر دیتا اچھی آواز دے نال کافراں اعلان جنگ دے میدان چ اعلان کیتا اساں مسلماناں دے نبی شہید کر چھڑیا بس مسلمان بھائیو جدو اے اعلان میدان بدر کافراں کیتا سرکار نو اساں شہید کر دیتا ہے مسلماناں دیاں تلواراں ہتھاں چوں گر گئیاں آپس دے اندر تلواراں ٹکرانیاں شروع ہو گئیاں مسلمان صحابہ اپنے حواس تو فارغ ہو گئے یعنی ذہنی توازن کچھ بندے کھو گئے اور نہ کیا اگر ساڈا نبی شہید ہو گیا ہے ہن اساں زندگی نو کی کرنا ہے اچیاں لمیاں لال کھجوراں پتھر جنہاں دے ساوے غلام فریدا اوتھے کی وسنا او جتھے یار نظر نہ آوے انہاں صحابہ نے کیا ہن اساں زندگی نو کی کرنا ہے انہاں تلواراں پھینک دتیاں پاک کے کافراں دے لشکر شامل ہو گئے سانوی قتل کرو سانوی قتل یہاں تک کہ 70 صحابہ کرام شہید میدان بدر دے اندر ہو گئے ادو میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم آپ سرکار او تے پہاڑ اتے نبی پاک کوئی صحابہ دے نال تشریف لے کے چلے گئے ایک کافر نے اعلان کیتا نبی پاک تے شہید نہیں ہوئے اور دیکھو سرکار جا رہے کافراں مل کے میرے کریم نبی تے حملہ کر دیتا مسلمان بھائیو جدو سرکار تے انہاں کافراں حملہ کیتا میرے کریم نبی تے گھیرا تنگ کر لیا درمیان دے اندر کملی والا چاروں سائڈاں تے کافر کوئی تیر چلا رہا ہے کوئی تلواراں چلا رہا کوئی خنجراں دے وار پیا کردا حضرت زیاد ابن سکن اے میرے مصطفیٰ دا صحابی امام الانبیاء نال پیار کروالا حضرت زیاد سامنے اپنا سینہ چڑھا کر کے کھڑے ہو گئے فرمایا کافرو چاروں طرفوں تیر آئے گا پہلے میرے سینے لگے گا اگر میں جان دا نظرانہ وار دیتا تے پھر ہی تسی میرے نبی تک پہنچ سکتے ہو مسلمان بھائیو زیاد ابن سکن صحابی اپنی جان دا نظرانہ محمد دیاں قدماں تے قربان فرما دیتا یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے قربان دل و جان میں کیا چیز ہماری ہے ذرا سارے کہہ دو نا یہ دل بھی تمہارا ہے یہ جان
مسلمان بھائیو یہاں تک کہ حضرت زیاد ابن سکن شہید ہو گئے، اور دو جوان صحابی میرے کریم نبی دی واسطے اپنی جان دا نذرانہ پیش کرنے واسطے مالک ابن سنان آ گیا۔ اے مالک ابن سنان بھی جوان صحابی، چڑی چھاتی والا جوان، سجے کھبے چاروں طرف مصطفیٰ دے گھوم رہے ہیں۔ جدو تلوار آندی زیاد اے حضرت مالک اپنے جسم تے جل دین، جدو بھی تلوار آنی یا تیر ہونا انہیں اپنے سینے تے جلنا، پر شہید نہیں ہوئے۔ بعد دے اندر میرے مصطفیٰ نے فرمایا جنہیں چلدا پھردا جنتی ویکھنا ہووے مالک بن سنان دا دیدار فرما۔ صحابہ دے ذہن خیال آیا یا رسول اللہ تیر تے سامی جلے، تلواراں تے سامی جلیاں، جسم دا بھی زخمی، جسم ساڈا بھی زخمی، اے بازی کن لے گیا ہے؟ میرے کریم نبی نے فرمایا صحابہ ایک ظالم دا تیر میرے جسم دے اندر لگیا، جسم تو چند خون دے قطرے باہر نکلے۔ اس میرے غلام نے جدو دیکھیا انہیں اپنے لب انجی میرے جسم دے نال لائے جنہیں پیاسا پانی دے گلاس نال مولنگا۔ مسلمان بھائیو انہیں پانی دے کے سرکار دے خون دے قطرے چوس لے اپنے بدن اندر آ گئے۔ میرے مصطفیٰ فرمایا لن تمسک النار، اللہ نے تیرے تے جہنم دی اگ نو حرام فرما چھڑے۔ جدے جسم دے اندر چند قطرے خون دے چلے جان اوتے تے جہنم حرام ہے، پر جڑا کھیڈے محمد دے موڑیاں تے پھر اوتا کی مقام ہوئے گا؟ جنہ وچ خون ہے میرے مصطفیٰ دا پھر انہاں دا کی مقام ہوئے گا؟ آؤ جناب بات اگے بڑھاواں۔ ایک حضرت طلحہ ایک جوان صحابی ہے۔ مسلمان بھائیو حضرت طلحہ نے دیکھیا کافر حملہ واسطے سرکار دی طرف آ رہے، سرکار دی پنڈلی مبارک بھی زخمی، پیٹ مبارک تے بھی زخم آیا، دندان مبارک بھی شہید ہو گئے۔ حضرت میرے کریم نبی دا صحابی طلحہ اے آیا آ کے سرکار دے سامنے بہ گیا، یا رسول اللہ آؤ میرے کندھیاں تے بہ جاؤ، کملی والے آؤ میرے کندھیاں تے بہ جاؤ۔ نبی پاک سرکار انہوں اپنے دیا کندھیاں تے نبی پاک سرکار تشریف فرما ہو گئے۔ کافی اگے جا کے اس صحابی نے سرکار نو اتاریا۔ اس تو بعد ادھے بارے چلی میرے نبی نے فرمایا جنہیں جنتی ویکھنا ہووے میرے طلحہ غلام دی زیارت کر لوے۔ صحابہ کیا سونیا انہوں فضیلت کے ملی ہے؟ فرمایا ایتا جسم میں محمد دے جسم نال مس ہو گیا، ایتا جسم میرے جسم نال مس ہو گیا۔ مسلمان بھائیو ایک مشکل دی کھڑی سی جدو چاروں طرف تو کفر میرے مصطفیٰ تے حملہ پیا کردا سی۔ ایک مصطفیٰ دا جوان صحابی حضرت قتادہ بن نعمان رضی اللہ تعالی عنہ یو قدادہ ہے جدو انہیں میرے کریم نبی دا کلمہ پڑھیا، کلمہ پڑھن واسطے آیا، اجے کافر سی تے میرے نبی نے اپنی مزمل والے چادر لا کے ادیاں پیراں دے نیچے بچھا دی، سرکار دا غلام بنیا۔ حضرت قتادہ رضی اللہ تعالی عنہ میرے کریم نبی دا پیارا صحابی ایڈا تجربہ کار تیر انداز سی، اگر ایتھے بہ کے دور تیر چلاندے سن اینوں کوئی آکھے بندے دی اکھ وچ تیر لگے اے سیدھا اکھ وچ مارتا سی، ایڈا نشانہ ضائع نہیں سی ہوندا۔ انجے اگر کوئی بندہ دوروں تیر چلاوے اینوں پتہ لگدا سی اگلے بندے دی اکھ وچ لگے گا یا سر وچ یا سینے وچ۔ ایک کافر نے بڑی گندی نیت نال تیر چلایا، انہیں کہا میں مسلماناں دے نبی دی اکھ مبارک نو ضائع کر دیاں گا، جی میں
تیر چلایا نا میرے کریم نبی کھڑے نے حضرت قدادہ بن نعمان آپ دا تجربہ جو اتنا زیادہ سی فرمایا او جڑا تیر چلن لگا ہے اے تیر مصطفیٰ دی اکھ ول آنا ہے آپ زمین تے بیٹھے سن جب مار کے اٹھے او تیر اپنی اکھ وچ چلیا حضرت قدادہ دی اکھ دا ڈھیلا باہر آ گیا تیر لگن دی وجہ تو کافر نے تے نبی نشانہ بنایا اگو نبی دے غلام نے اے تیر اپنی اکھ وچ جدوں چلیا میرے مصطفیٰ تشریف فرما نبی پاک دی بارگاہ دے اندر قدادہ اکھ دا ڈھیلا اپنی تلی تے رکھ کے میرے مصطفیٰ دے سامنے آئے یا رسول اللہ اے دیکھو کافر نے ارے میری آنکھ دا ڈھیلا باہر نکال دیتا ہے نبی پاک مسکرائے فرمایا قدادہ آنکھ لینی ہے یا جنت لینی ہے اور پتن کہہ دو سبحان اللہ آنکھ لینی ہے یا قدادہ جنت لینی ہے عرض کرتا ہے سونیا میریاں دو تین بیویاں نے ایک ہوندی تے شاید میں برداشت کر لیندا او حسن و جمال دیاں پیکراں نے کملی والیا جے میری آنکھ وچ عیب آ گیا تے میری ذات وچ عیب آ جائے گا اس واسطے میں نہیں چاہندا سونیا میں تے آنکھ منگی ہے جنت دا اعلان تساں فرما ہے آنکھ میری مرضی تے عطا فرما دیو جنت اپنی عطا تے عطا فرما دیو نبی پاک نے آنکھ بھی عطا کر دیتی جنت بھی عطا فرما دیتی مسلمان بھائیو آؤ جناب بات کے بڑھانا وسیل الملائکہ حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ اے جوان صحابی جدو اوت میدان جان واسطے میرے کریم نبی نے اعلان فرمایا صبح دا ٹائم سی مسلمانوں حضرت حنظلہ اجے آپ نے غسل نہیں سی فرمایا پہلی رات سی سہاگ والی رات اپنی بیوی دے حرم دے اندر پہنچے او دو کنہ تک حضرت بلال دی آواز آ گئی اوے حنظلہ تینوں مٹھا محمد پہ بلانا حضرت حنظلہ نے اپنی بیوی اسی حالت دے اندر چھوڑ دیتی حالانکہ ذات غسل واجب ہو چکیا غسل فرض ہو چکیا آپ تے اپنی بیوی چھوڑ کے بھاگن لگے بیوی نے پچھو کپڑا پکڑیا آ گیا اوے میرے محبوب کدے چلا ہے حضرت حنظلہ نے اپنی بیوی دا ہاتھ چٹک کے پیچھے کیتا تے کر کے فرمایا تیرا محبوب میں تے میرا محبوب کملی والا تیرا محبوب تے میں میرا محبوب مٹھا محمد ہے میرے محبوب نے مینوں بلایا ہے اس واسطے کدھر عشق دا قافلہ نکل نہ جاوے میں جا رہا الوداع الوداع اب بی بی کیا میں کتے خاتے چھوڑ کے جا رہا فرمایا بی بی جدو قیامت والے دن اپنی قبر چ اٹھیں گی تمہیں شہید دی بیوی بن کے میدان جا جائے حضرت حنظلہ شہید ہو گئے بعد دے اندر ان جو کافر چلے گئے میرے نبی فرمایا صحابہ سارے صحابہ دیاں میتاں تلاش کرو صحابہ تلاش کرتے رہے سونیا سب دیاں میتاں مل گئیاں لاشاں مل گئیاں حنظلہ دی لاش نہیں مل رہی سرکار فرمایا تلاش کرو تلاش کردیاں یہاں تک صحابہ دی نظر پہ حضرت حنظلہ دی میت مبارک سامنے پانی دے تازہ قطرے جسم وچوں باہر پہ نکل دے نے زمین تے گر رہے زلفاں بھی پانی نال تر داڑھی مبارک بھی پانی نال تر صحابہ اٹھا کے میرے محمد دے قدماں وچ لے آئے سونیا کسی دے جسم تے اے پوزیشن نہیں ساریاں دے جسم خون نال آلود نے بھرے دے جسم چو پانی دے تازہ قطرے پہ نکل دے ہن میرے نبی نے رات تو پردہ لا دیتا سرکار نے پردہ اتاریا آقا فرمایا صحابہ تمہیں پتہ کوئی نہیں پہلی رات سی میرے غلام دی سہاگ والی اسی حالت کے اندر میدان چاہ گیا اس نے غسل واجب ہو چکیا سی اے میرے صحابہ جدو اسی حالت کے اندر ایک میدان جنگ وچ آیا ہے اللہ نے کرم فرمایا ہے فرشتیوں جی حنظلہ نے میرے محمد نال وفا کی تھی انہوں اٹھا کے جنت لے جا کے جنتی پانی نال غسل عطا فرما دے
کہ دنیا نو پتہ چل جائے جڑا اپنی جوانی محمد دے نام تے وار دے اللہ کرم بھی بڑا فرماندا مسلمان بھائیو آؤ جناب گل مختصر کراں حضرت امیر حمزہ میرے نبی دے چچا جان اے او امیر حمزہ جنوں سرکار فرماندے سن امیر حمزہ میرا بھی محبوب خدا دا بھی محبوب حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ آپ غزوہ احد کے موقع تے شہید ہوئے کافراں بڑے ظلم نال آپ نوں شہید کیتا آپ دے کان مبارک کٹ دیتے ناک مبارک کٹ دیتا ہونٹ مبارک کٹ دیتے اکھاں دے ڈھیلے باہر نکائے کافراں دی آتش جہنم بجھی نے آپ دا سینہ چاک کر کے کلیجہ نکالیا ہندا بدبخت نے اپنی دانتاں دے نال اے جڑا آپ دا کلیجہ چھپایا واشی نے آپ تے حملہ کر کے آپ کو شہید کیتا بعد دے اندر میرے کریم نبی دے سامنے جدو بھی امیر حمزہ دا ذکر ہوندا سی سرکار اپنے چاچے دے غم وچ آنسو بہانا شروع کر دیندے سن مسلمان بھائیو اے بھی المناک شہادت میدان احد دے اندر ہوئی حضرت عبداللہ بن جحش اور ساتھ دونوں میدان کھڑوتے دو نبی دے صحابی عبداللہ بن جحش نے ساتھ رو پوچھا تیرے دل دی کی تمنا ہے ابو سعد نے کیا پہلے تو دس تیرے دل دی کی تمنا ہے ابو عبداللہ بن جحش کہنے لگا تیرے دل دی تے تمنا ہے میں اپنی جان دا نظرانہ لے کے آیا میں کافراں تے حملے کراں کافراں دے ٹکڑے ٹکڑے کراں مال غنیمت تے قبضہ کر کے اپنے گھر لے جاواں ابو سعد نے پوچھا ہن تو دس تیرے دل دی کی تمنا ہے ساتھ اکھاں وچ آنسو جاری ہو گئے آکھیا میری مال دی تمنا نہیں میرے دل دی تمنا ہے میں اسلام دی خاطر لڑدا رہ جاواں پہلے کافراں نوں واسطے جہنم کراں اس تو بعد کافر میرے ٹکڑے ٹکڑے کر دے وے پھر اتنے کم رکے نا کافر میرے کان کٹے میرا ناک کٹتے وے میرے بازو دے ٹکڑے ٹکڑے میرے پاؤں دے پورے جسم دا جیسے سادہ الفاظ کیما بنا دے وے قیامت والے دن میں اسی انداز دے اندر خدا دی بارگاہ وچ پیش ہوواں تے سامنے سرکار بھی ہون تے میں سرکار فرمان اوے ساگ اے میں تیری کیڑی پوزیشن ویکھ رہا تیرے بازو کتھے تیرا ناک کان تیرے ہونٹ تے اکھاں کتھے میں آکھاں فی ملت اللہ و ملت رسول اللہ سونیا میں رب دی رضا دی خاطر تے تھوڑی شان دی خاطر اپنا سب کچھ قربان فرما چھڑیا جن کو آقا سے ایمان کی دولت ملی ان صحابہ کی عظمت کی کیا بات ہے مل کے ذرا سارے کہہ دو نا ان صحابہ کی عظمت جن کی شان میں کرے خود محمد بیان جن کی شان میں کرے خود محمد بیان ان کی شرف و کرامت کی کیا بات ہے ان صحابہ کی عظمت مسلمان بھائیو ایک انصاری عورت انہوں جدو پتہ چلے آؤ مسلمانوں نو شکست ہو گئی کافر فتح پا گئے ظاہری طور تے اے روندی روندی مدینیوں نکلی انصاری عورت رستے دے اندر بندے نے کیا نی بی بی کدے چلنی ہے آکھیا پتہ چلے سرکار دا بڑا نقصان ہویا ہے جس میں مقدس زخمی ہو گیا میں اپنے نبی دا پتہ کرن چلیاں ایک صحابی کیا اے بی بی تیرا شوہر میدان احد دے اندر شہید ہو گیا انہاں کیا شوہر نو چھڈو اے دسو میرے نبی دا کی حال
دوجے بندے کیا بی بی تیرا بھائی بھی شہید ہو گیا. آپ نے فرمایا بھائی چھڈو اے دسو میرے نبی دا کی حال ہے. تیجے بندے کیا بی بی تیرا جوان پتر بھی شہید ہو گیا. آکھیا پتر نو چھڈو دسو میرے نبی دا کی حال ہے. چوتھے بندے نے کیا بی بی تیرا بڑھا باپ میدان احد کے اندر شہید ہو گیا. بی بی اپنے آپ تو پار ہو گئی. اب کیا پہلے نہیں کیا میرے باپ نو چھڈو خاندان نو چھڈو اے دسو میرے نبی دا کی حال ہے. اب کسی کیا سرکار تے ٹھیک نے بچم دے زخم مبارک پنڈلی تے زخم یا دندان سے یا پیٹ مبارک تے چھوٹا زخم ہویا. اگو بی بی مسکرائی تے مسکرا کے کہنے لگی اگر میرے آقا ٹھیک نے تے میں پورا کنبہ محمد دے نام تے قربان فرما دی. مسلمان بھائیو اے میرے مصطفیٰ دے صحابہ اے صحابیات دا نظریہ. ابو سعد خیسمہ بن ابو خیسمہ اے بھی میدان احد کے اندر شہید ہویا. آخری حدیث پاک میرے مصطفیٰ دی نظر پہ ایک بندہ میدان احد کے اندر بڑا تیزی نال لڑ رہا. سرکار فرمایا یہ جو زیادہ لڑنے والا ہے یہ جہنمی ہے. صحابہ فرماندے نسی سوچی پہ گئے آئی تے مسلمانہ دی طرف لڑ رہا پر جدو جسم چور چور ہو گیا ایک جوان صحابی فرماندہ ہے میں اتی تاک چلیا پتہ تے چلے کیونکہ سرکار دی زبان چو جڑی گل نکل جائے بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا. ہے قول نبی فرمان خدا فرمان نہ بدلا. مسلمان بھائیو اے جوان صحابی فرماندا ہے میں دی طاق وچ رہیا یہاں تک کہ خیمے دے اندر جسم زخماں نال چور چور ہو کے انہیں اپنی تلوار تے ہی اپنا سر رکھ کے خود اپنے آپ کو قتل کر لیا. فکبر اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی دے صحابہ نے نعرہ تکبیر بلند کیتا یا رسول اللہ تسی سچے ہو اے لڑن والا منافق بے ایمان جھوٹا. مسلمان بھائیو اے اسلام اور کفر دی دوسری جنگ غزوہ احد جڑی ہوئی اس کے اندر ظاہراً مسلمانوں کا نقصان ہویا. کس وجہ تو ایک ہی وجہ سی کہ اپنے نبی دی گل تے وہ 50 صحابہ جڑے کھڑے سن ٹر رہے تھے عبداللہ بن جبیر دی قیادت دے اندر انہاں عمل نہ کیتا. اگر نبی دی ایک گل تے عمل نہ کریے اتنا نقصان ہوندا ہے یہ ساری شریعت تے عمل نہ کریے تے پھر کتنا نقصان ہوئے گا. یہ تو ہمیں غور و فکر کرنا پڑے گا. مشتاق صاحب اللہ تعالیٰ اپنے استطاعت عطا فرمائے اللہ تعالیٰ بڑے بیٹن صحت عطا فرمائے. وما توفیقی الا باللہ وما علینا الا البلاغ. سلطان